چلو جی، زندگی رہی تے انشاءاللہ رونقاں فیر لگن گیاں۔ مل لو جپھیاں پا کے اک دوجے نوں، مل لو، مل۔ گھر آن کے کھانا شانا کھادا وا تے ماشاءاللہ جی بچیاں دے چاچو تے چاچی آئے تے گفٹ لے کے آئے تے ماشاءاللہ جی بچے جیہڑے نا ہن خوش خوش بیٹھے ہوئے۔ نالے بچیاں نے صبح جانا، بچے آپ ہی بڑے خوش ہن پچھے جان نوں، کہندے نہیں اسی گھر جانا۔ اداس ہو گئے؟ ابھی اداس ہو گئے ہو؟ کون کون اداس ہے؟ انگل کھڑی کرو، کون کون اداس ہے؟ نہیں، ہتھ کھڑا کرو، کون اداس ہے؟ انگل نہیں، پورا ہتھ کھڑا کرو۔ اے لگدا زیادہ اداس ہو گئے۔ بول جا۔ چلو جی، ہن واری مہتاب دی آ گئی۔ مہتاب دا سوٹ کتھوں نکلنا جی؟ آہ پرے شاپر پیا اوہدے چ۔ نہر تے جی اسی رکے آں ایتھے، ماشاءاللہ جوس بن رہیا سی گنے دا رو۔ جیہڑی مہتاب تے نجم زید کہندے جوس پیویے جی، میں کہیا چلو ٹھیک ہے۔ اک نہر دا سین ہے جی، منظر بڑا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ ماشاءاللہ جی۔ اج جی مہتاب نوں نا جیہڑا ڈاکٹر کول لے کے جانا وا ٹوبے تے۔ پہلے اسی ایتھے شہر چ چیک کروایا سیگا تے ڈاکٹر نے کہیا سی کہ تسی، میری جیہڑی مشینری ہے نا، اوہ ٹوبے پئی ہوندی تے تسی اوتھے آئیو تے اوتھے اچھے طریقے نال جیہڑا نا ایہدا چیک اپ ہوئے گا انشاءاللہ۔ تے اج چلدے آں جی۔ مہتاب نے ناشتہ کر لیا سی، چاول کھادے، اوہنے ناشتے چ چاول ہی ہوندے۔ تے باقی بچیاں واسطے پراٹھا تیار آ، نال دہی رکھیا ہے، چھلکا تے چینی پا کے۔ دہی وچ چھلکا وی پایا، گڈ ہو گیا۔ مکس کر دتا نا تاکہ فیر اوہ کھل جائے گا تھوڑا جیہا۔ چلو جی، الحمدللہ جی، اسی ڈاکٹر دا جیہڑا ہیگا ہاسپٹل اوہ لبھ لیا۔ مہتاب نوں جی اسی ٹوبے لے کے آئے آں، مہتاب دا بی پی چیک کروایا، اوہ لو سی تے ڈاکٹر نے کہیا کہ جی ایہنوں پانی چ نمکول پواؤ۔ تے ہن ایہہ سامنے دکان کھڑی ہے، ایتھوں نمکول پوانے آں۔ پانی لواں گے اچھا، کیونکہ جیہڑا ہاسپٹل پانی پیا اوہ اچھا نہیں۔ ایہہ جی خورشید میڈیکیئر ہے جی، ایتھے اسی آئے آں۔ مہتاب نوں جی الحمدللہ پانی شانی میں پیا دتا، ہن اوہ بہتر ہو گئی ہے تے ڈاکٹر صاحب آ گئے، انتظار کر رہے۔ اوپر کھڑی ہو، کھڑی ہو نا اوپر۔ کھڑی ہو۔ تسی آ جاؤ۔ کھڑی ہو جاؤ، کھڑی۔ کتنا وزن ہے؟ 45 کلو۔ الحمدللہ جی، اسی گھر واپس آ گئے آں تے مہتاب دے نا ٹیسٹ وغیرہ کرائے سی نا، اٹھ نو ٹیسٹ ہونے سی، اس کر کے سانوں فیر نا لیٹ ہو گئی سیگی۔ گھر آئے آں، گھر آن کے کھانا شانا کھادا وا تے ماشاءاللہ جی بچیاں دے چاچو تے چاچی آئے تے گفٹ لے کے آئے تے ماشاءاللہ جی بچے جیہڑے نا ہن خوش خوش بیٹھے ہوئے۔ نالے بچیاں نے صبح جانا، بچے آپ ہی بڑے خوش ہن پچھے جان نوں، کہندے نہیں اسی گھر جانا۔ اداس ہو گئے؟ ابھی اداس ہو گئے ہو؟ کون کون اداس ہے؟ انگل کھڑی کرو، کون کون اداس ہے؟ نہیں، ہتھ کھڑا کرو، کون اداس ہے؟ انگل نہیں، پورا ہتھ کھڑا کرو۔ اے لگدا زیادہ اداس ہو گئے۔ بہت اداس نیں، چھالاں ماردے سی صبح، اسی جانا، اسی پاپا جانا۔ کدے نکلے نہیں نا۔ ہاں، نالے نکلے نہیں تے دن وی واہوا ہو گیا نا، تاں کر کے اداس ہو گئے۔ یہ ہیں جی بھائی بچوں کے۔ کیہڑے گفٹ ہن جی؟ کی کی؟ سائیڈ پہ کر دے جو ان کے پہلے کپڑے ہیں۔ اچھا، جیہڑے آپاں لے آئے نا، اوہ سائیڈ تے کر دے نا۔ گفٹ نہیں ہے، بچوں کے کپڑے ہیں یہ۔ اچھا۔ یہ نجم کا ہے، ایک زید کا۔ یہ ان کو کھول کے دکھا دو۔ چل جی، کھول کے دکھاؤ، چاچو چاچی کی گفٹ لے کے آئے۔ ایک منٹ۔ کپڑے کیہڑے؟ چلو جی، بسم اللہ۔ واؤ، ایہہ تے زپ وی نویں ڈیزائن دی لگی ہے۔ اسی ماڑے بندے ماڑے سوٹ لینے سی، تسی ڈاڈھے بندے ڈاڈھے سوٹ لے۔ یہ دکھانا ذرا۔ ماشاءاللہ جی، بچیاں واسطے جی ایداں دیاں شرٹاں ماشاءاللہ بہت ہی پیاریاں۔ دیکھو، گرمیاں دے حساب نال زبردست ماشاءاللہ شرٹ ہے۔ ایہہ جی ہیگی ایس کاکے دی۔ خوش۔ کاکا ہسن لگدا تے اکھاں تیریاں وچ وڑ جاندیاں، اکھاں انگلاں نال پٹ کے ہسیا کر۔ تے ایہہ جی ماشاءاللہ ایہدے نال پینٹ ہے، تے پینٹ وی آپی ہنے ماشاءاللہ بہت پیاری لے کے آئے۔ جی، یہ آج کل نا، یہ جیہڑیاں تنگ پینٹاں پہندے بچے بہت شوق نال نا، لیکن یہ والی جو ہے نا آج کل یہ اج کل ایہی چلن ڈئیاں۔ ہاں، بیگی پینٹ بولتے ہیں اس کو شاید۔ لہنگی پینٹ۔ او جی ماشاءاللہ، دوجا سوٹ آ گیا جی، یعنی کہ دوناں بھراواں دے اکو جیہے سوٹ لے ہیں۔ گڈ ہو گیا۔ دوسرے دا وی کھول دئیے، دوسرا وی خوش ہو جائے۔ چلو جی، ایہدا وی کھول لیا، ہسدا وے۔ اوئے اکھاں تے انگلاں رکھ کے انج کھول کے ہسیا کر۔ نہیں، ایداں اچھی نظر آئے گی۔ چلو جی، اکو جیہا۔ ہن مہتاب دا سوٹ کیہڑا ہے جی؟ مہتاب کا۔ مہتاب آ میرے کول بیٹھی ہولی ہولی بولی جاندی ہے۔ اوندا سوٹ کوئی نہیں مہتاب۔ سامنے آئے گی تو پھر ہی مہتاب کو بھی سوٹ ملے گا۔ مہتاب سامنے ہو بھئی چاچی دے۔ جا چاچی کول جا۔ چلو جی، ہن واری مہتاب دی آ گئی۔ مہتاب دا سوٹ کتھوں نکلنا جی؟ آہ پرے شاپر پیا اوہدے چ۔ نہیں، یہ مہتاب آپ کا بیٹا سوٹ ہے۔ خالی شاپر۔ چل۔ ہے نا، دیکھو تو۔ 5000 روپیہ جو مہتاب کو مل گیا۔ کہ یہ اپنی پسند سے کپڑے لے لے۔ کھول کے دکھا، واقعی 5000 ہے کہ ایویں مینوں لگدا ہے؟ واقعی 5000۔ ایدھر جنت جی اٹھ گئی۔ آ چاچو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ، بڑے پاپا کو دیکھ کے آ گئے۔ آ جاؤ، آ جاؤ۔ ادھر، ادھر، میرے پاس، میرے پاس۔ ایہہ جی پہلے ستی ہوئی سی۔ یا ہی بھائی بھابی نوں دیکھیا، ایہہ فوراً اٹھ۔ آ جاؤ، آ جاؤ۔ میرے پاس، میرے پاس، میرے پاس۔ آخرکار ادھر ہی چلی گئی۔ چلو، مطلب ہے کہ پت، یہ جو پیسے ہیں نا، اس کا آپ نے اپنی مرضی سے سوٹ لینا ہے۔ پسند سے، میں نے کہا میری بیٹی اپنی پسند سے لے لے۔ ٹھیک ہو گیا؟ پہلے میں سوٹ لینے لگی تھی، پھر میں نے سوچا کہ چلو وہ اپنی مرضی سے، یہ بچے ہیں چھوٹے، ان کو تو آئیڈیا نہیں ہے، لیکن آپ مما کے ساتھ جا کے اپنی مرضی سے۔ ہاں، چلو، گڈ ہو گیا۔ جداں اربت دی ڈریسنگ ہوندی نا، سیم اوداں۔ ہاں، بالکل صحیح ہے۔ گڈ ہو گیا۔ جینز نال کرتا نال سٹول، ہے نا؟ چلو جی، ہن جی انشاءاللہ تعالیٰ بچیاں نے صبح جانا۔ اج اسی ڈاکٹر کول گئے سی تے ولاگ جیہڑا جی ایہہ ساڈا کنٹینیو ہے۔ انشاءاللہ تعالیٰ صبح جاواں گے، موسم وی ٹھنڈا ہو گیا، بارش ہو گئی، سفر جیہڑا ہے اوہ سکون نال گزرے گا اپنا، ٹھیک ہے نا؟ نہیں تاں ذلیل ہو جانا سی آپاں۔ اللہ دا شکر ہے بارش ہو گئی، دیکھو کڈے نصیباں والے آپاں۔ چلو جی ماشاءاللہ، الحمدللہ جی الحمدللہ، بچیاں نے وی کپڑے چینج کر لئے جی۔ ایہہ نجم زید دے کپڑے نیں تے مقدس نے وی چینج کر لئے، مہتاب نے وی چینج کر لئے۔ دادی اماں جیہڑی ہیگی میری ماں، ایہنے کل چینج کیتے آ۔ کیوں پیاری امی؟ ہیں؟ ہن دعا کرنی اللہ خیر نال لے جاوے تے اللہ خیر نال لے آوے، ہیں؟ اللہ خیر نال لے جاسی۔ ہاں، خیر نال لے آسی۔ بچے وی خیری مہری آوے۔ آمین۔ اوہ پاؤڈر تاں تھلے گرا رہی۔ اوئے اللہ دے بندیا، ایہہ خوشبودار چیز ہے، لیکن ایہہ کہ ایہدے نال پسینہ وی نہیں آئے گا۔ تھوڑا تھوڑا لائے گی، تھوڑا تھوڑا لگائیں نیانیاں نوں۔ پہلے تاں نکلے پئے بس۔ چل بھئی، زید نوں وی لگ گیا۔ زید نوں لگ گیا، نجم دی واری۔ ایہدی گردن وچ ہی پا، ایہدی گردن وچ خوشبو آوے، پچھوں بندہ پاری لوے، خوشبو آوے، ہیں۔ اج بس بابا، توں تاں بالکل اوہ ہے ہی نہ۔ تھوڑا تھوڑا چھنڈیا کر نا۔ چا۔ ہاں جی امی، دادی آہندی کپڑے سوہنے لگ رہے۔ دادی نوں چکیں نہ، سٹ لگدی، اللہ دے بندیا، اے ہن نہیں۔ اوئے، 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 دادی نوں سٹ دی، منہ لال کر لئی۔ بس کر، تیرے چ بہت زور ہے، سانوں پتہ۔ چل چھڈو پر۔ نہیں، نہیں۔ چلو، چلو، خوشبو لاؤ۔ او امی ویسے لگے آ، اجے تاں جان لگے جپھی شپھی پائے گی۔ ایہہ کی؟ ایہہ خوشبو۔ نہیں، ایہہ تاں میں ویکھ رہیا خوشبو ہے، لیکن ساری ڈھوئی تے خوشبو لا تی۔ 4 دن خوشبو آندی رہوگی نا۔ چلو۔ اچھا۔ اینا سر گلا کر رہے ہیں اللہ دے بندیا۔ میں کی لیا، میں چھڑکا نہیں، توں شاور دے نال زیادہ چھڑکا۔ ایہہ پٹھا کیوں پف لینا وا؟ میں کہیا سدھا کریا کر۔ وہ سیدھا نہیں ہوتا۔ اوئے ایہدے ایویں ہی رہن دے وال۔ ایویں ہی رہنا۔ ادھر۔ اوئے ایہدا سٹائل ہی ادوں دا ہے۔ ایہہ بھیڑے لگدے پئے۔ ایداں ہی رہن دے۔ ہاں، ایہہ تینوں پتہ پف رکھدا ہے۔ کل دی کوٹ گلی چ تیراں نوں جپھے۔ چل، چل آپی نوں بلا۔ ساڈی سواری باہر آئی کھڑی ہے تے سانوں لیٹ ہوندی پئی ہے۔ ہاں۔ لو جی، مہتاب نے جیہڑا نا جی جتی بدل لئی ہے۔ پہلے میں میرون کلر کرا دتی سی، ہن آہ لئی سو بلیک۔ ایہہ پیاری، دوناں بھیناں نے اکو جیہی لے لئی ہے۔ اچھی جتی ویسے ہے اوہدے نالوں۔ سوٹ جی مہتاب نے جیہڑا لے کے دتا، پا ہی لیا۔ ایہہ دوپٹہ ہے جی مہتاب دا، پیارا لگ رہیا ہے نا۔ ہن ماشاءاللہ کپڑے وی سوہنے لگ رہے۔ دوپٹہ دیکھ، چادر دی چادر تے بریک دوپٹہ، بالکل لان ٹائپ، جیویں شفون دا ہوندا ہے۔ صاحب بیگ شیگ تے پچھے لدی کھڑا ہر شے۔ خیر ہے؟ کدی تبلیغی جماعت والے نال چلنا ہے؟ ہیں؟ رونق 4 دن چنگی رہی ہے ماں۔ چلو جی، زندگی رہی تے انشاءاللہ رونقاں فیر لگن گیاں۔ مل لو جپھیاں پا کے اک دوجے نوں۔ مل لو، مل لو جی۔ لو جی، نیانیاں دی ماشاءاللہ جی تیاری ہو گئی۔ امی دعا کریا جے، میری یوٹیوب فیملی دعا کریا جے، خیر نال اللہ پاک لے جائے، خیر نال لے آئے۔ چلو پتر، سواری باہر کھڑی ہے، دھپ بڑی ہے، اوہ وی۔ چلو، چلو پتر، دھپ بڑی ہے۔ چلو امی ہن باہر، باہر سہی۔ آہ میرے کول جی ایہناں دے اینے بیگ نیں۔ اللہ خیر نال۔ نہر تے جی اسی رکے آں ایتھے، ماشاءاللہ جوس بن رہیا سی گنے دا رس۔ جیہڑی مہتاب تے نجم زید کہندے جوس پیویے جی، میں کہیا چلو ٹھیک ہے۔ اک نہر دا سین ہے جی، منظر بڑا پیارا۔ چھوٹا ہی بنا دے یار، صاف۔ ایہہ پانی نہیں صحیح تیرے، پانی صاف نال دھو رہی یار۔ شکر الحمدللہ جی، الحمدللہ۔ پنڈ جی میں پہنچ گیا۔ نیانے اپنے کزناں نال کھیلدے کھلدے پھردے آ تے پنکھا لگا ہویا سی تے میں ایتھے اندر آ کے بہہ گیا۔ ہن جی ایتھے 10 منٹ ریسٹ کراں گے، کھانا شانا کھا کے تے فیر جی اپنی راہ ملاں گے تے گھر نوں۔ ماشاءاللہ جی، الحمدللہ، کھانا شانا کھا لیا۔ نجم ساڈا اینڈ تے رہ گیا سی جی، ایہہ کھا رہیا۔ کھانے چ چاول، چکن، روٹی، اچار، رائتہ، سلاد، ساری چیزاں سی۔ کھانا میں تہاڈے نال نہیں جی شیئر کر سکیا۔ السلام علیکم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جنت گل جی اداس ہو گئی اج، پاپا چھوڑن گیا سی جی بچیاں نوں۔ بسم اللہ۔ لو جی، میں آکھیا چھیتی چھیتی گھرے چلیے، بچیاں نوں چھڈیا۔ ہور کداں؟ الحمدللہ۔ امی؟ تسی سناؤ۔ امی اندر نیں؟ ہاں جی۔ چلو چلیے اندر، مینوں پیاس لگی بڑی، فی الحال مینوں پانی پیا۔ لو جی، الحمدللہ۔ کیا آسانی نال چھڈ آئے؟ ہاں، بچیاں نوں چھڈ چھڈ کے آسانی نال، شکر الحمدللہ۔ موسم چینج ہو گیا سی نا بارش دے کر کے۔ آہ کی ہویا پیا؟ اوئے ہوئے ہوئے ہوئے، ترپال۔ آیا سی اوہدے نال۔ لو جی، آہ تار کتھے ٹنگ دتی؟ ایہہ ٹٹ گئی سی، اوہدے نال اڑائی ہوئی اے چارپائی دے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوپر فیر میں دھوتے۔ اس ترپال نوں لان دا کوئی فائدہ نہیں ہویا آپاں نوں۔ کپڑے دھوتے نہیں دھوتے۔ ایہہ ہن سویرے اوہناں لے جاواں گا، اوہناں کہو بھئی لا کے دین تے صحیح طریقے لا کے دیو، اسی پیسے دتے ہن، کیہڑا مفت کم کروایا؟ 10 دن ہی نہیں کڈھے ایہنے، مہینہ نہیں ہویا میں۔ دیکھو، دیوار تے وی سوراخ نے۔ اوہ تاں اوہناں نے تار لائی سی، پر ہن سویرے میں جانا ہن، ہن تاں تھکا آ رہیا ہاں۔ کداں، پانی شانی پیا پہلے مینوں، آ جا، آ جا، امی نوں وی مل لئیے۔ جنت نوں پھڑ۔ ایتھے کھڑ کے گل کرنی شروع کر دے۔ آ امی نوں، آ جنت نوں تاں پھڑ۔ میں کہہ رہیا سی امی نوں پھڑ۔ چل بھئی، چلو جی، انشاءاللہ ملاں گے جی ہن نیکسٹ ولاگ وچ۔ تھوڑا سانس سونس لینے آں، پانی شانی پینے آں تے ٹھیک ہے۔ ہن اندر آؤں گے تے پانی پینا اے۔ تے چلو سرکار اندر۔